الرحمن الرحيم وَإِن كُنتُمْ عَلَى سَفَرٍ وَلَمْ تَجِدُوا كَاتِبًا فَرِهَانٌ مَقْبُوضَةٌ فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّهُ وَلَا تَكْتُمُوا الشَّهَادَةَ وَمَن يَكْتُمْهَا فَإِنَّهُ آثِمٌ قَلْبُهُ وَاللَّهُ بِمَا تَعْمَلُونَ عَلِيمٌ۔ اور اگر ہوو تسی سفر دی حالت دے وچ اور قرض لکھنے والا کوئی موجود نہ ہوئے، فَارِحَانٌ مَقْبُوضَةٌ، پس گروی کوئی چیز رکھ لیا کرو۔ فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا، جدو تسی ایک دوسرے تو امن دے وچ آ جاؤ، فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ، پس چاہیے امانت والے نو ادا کر دیتی جائے۔ وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّهُ، اور اپنے پروردگار دے کولوں ڈردا رہے۔ وَلَا تَكْتُمُوا الشَّهَادَةَ، اور قرض دے معاملے دے وچ گواہی نہ چھپایا کرو۔ وَمَن يَكْتُمْهَا فَإِنَّهُ آثِمٌ قَلْبُهُ، جیڑا گواہی چھپاندہ بے شک دا دل گناہگار ہے۔ واللہ بما تعملون علیم، اور اللہ تعالیٰ تھوڑے اعمال نو جاننے والے ہیں۔ صدق اللہ العظیم۔ سامعین محترم، حاضرین محتشم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد اور بے حد و حساب درود و سلام امام الانبیاء والمرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، حضور رحمت للعالمین، امام کائنات، جان کائنات، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات گرامی بابرکات ہوں۔ صاحبوں اور عزیز ساتھیوں، دنیا دی اس زندگانی دے اندر رب العالمین نے معاشی اعتبار دے نال ساریاں دے حالات ایک دوسرے تو مختلف بنائے۔ کوئی امیر ہے تو اتنا امیر کہ دولتاں رکھ رکھ کے بھول دے، اور کوئی غریب ہے تو اس قدر کہ دو وقت دی روٹی تو بھی محتاج نظر آتا ہے۔
جتھے انسان نو تقدیر تے ایمان دی تعلیم اور ترغیب عنایت فرمائی کہ ہر حال دے اندر تسا رب العالمین اللہ احکم الحاکمین دا شکریہ ادا کرنا ہے۔ اتھے اس بات دا درس بھی اسلامی تعلیمات دی بنیادی حیثیت ہے کہ اگر اللہ رب العالمین نے تانوں صاحب حیثیت اور صاحب ثروت فرمایا تو اپنے ارد گرد بسنے والے محتاج اور ضرورت مند حضرات دے پریشانی دے حالات نو دور کرن دے واسطے کام آ جو اللہ دنیا اور آخرت دے وچ تانوں عزتاں نصیب فرمائے۔ غور فرمانا، رب العالمین نے اے جو دنیا کائنات دا نظام مرتب فرمایا نا، من حیث مسلم ساڈی اے ڈیوٹی اور ذمہ داری ہے کہ ایک دوسرے دے نال باہمی تعاون کیتا جائے، رحم اور خیر خواہی دا مظاہرہ انسان کرے۔ معاشی اعتبار دے نال اگر کسی وقت کسی مجبور بے آسرا کسی ضرورت مند نو قرض دی ضرورت پیش آ جائے تو رب العالمین نے دین اسلام دا حسن اس چیز نو قرار فرمایا کہ ضرورت دے وقت کسی ضرورت مند دی پریشانی نو دور کر دینا، قرض دے دینا، یہ نیکی بھی ہے، یہ صدقہ بھی ہے اور یہ احسان عظیم بھی ہے۔ لیکن ایک بات اس سے نال ضرورت مند لوگاں دے واسطے بھی اسلام نے جاری اور ساری فرمائی کہ انسان بلا ضرورت ہی کسی دے اگے قرض دا سوال کردا رہے، بلا ضرورت ہی منگدا رہے۔ اسلام ایدی سخت الفاظ دے نال مذمت اور حوصلہ شکنی فرماندا ہے۔ بلکہ میں تو ایک حدیث پاک دے وچ پڑھیا ہے، میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، کائنات دے لوگوں، جیڑا انسان بغیر ضرورت دے منگنا اپنی عادت بنا لیندا ہے، قیامت والے دن اس حال دے وچ آئے گا کہ او دے چہرے تے گوشت بھی باقی نہیں بچے گا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ اور اگر واقعی کوئی تواڈے میرے ارد گرد بسنے والا ضرورت مند ہے تے او دی ضرورت نو پورا کرنا چاہیے۔ رب العالمین توانو عظمتاں نصیب فرما دیں گے۔ حدیث پاک دے وچ آندا ہے کہ جیڑا انسان اس نیت تے قرض لے کہ میں اپنی ضرورت پوری کر کے واپس کر دیاں گا، او دے قرض دی ادائیگی دے واسطے اللہ احکم الحاکمین خود او دی معاونت فرماندے نے۔ اور اگر انسان دی نیت دے ویچی فطور ہوئے کہ کسے تو قرض دے نام تے پیسے لو، بعد دی بات دے ویچ ویکھی جائے گی
کنے واپس کرنے نے تے کنے لوٹانے نے؟ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا اللہ اس نیت دی بد عقیدگی دی وجہ تو انہوں تباہ تے برباد فرما دیندے ہیں۔ اسے واسطے نا صحیح البخاری دے وچ روایت ہوندی ہے ام المومنین سیدہ عائشہ صدیقہ سب کہو رضی اللہ تعالی عنہا اما جان فرماندیاں نے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر علیہ السلام ہر نماز دے اندر ایک دعا فرمایا کر دے، اس دعا دے الفاظ لوگو نوٹ فرما کے لے جایا جے، بڑی جامع دعا، بڑی خوبصورت دعا۔ میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے اللہم انی اعوذ بک من المعاصم والمغرم، اے میرے اللہ میں تیری پناہ چاہنا گناہ دی زندگی تو تے قرض دی زندگی تو ام المومنین سوال کر دیا نے اللہ دے نبی جی اکثر دعا نماز دے وچ کر دیو اللہ کیتے زندگی دے وچ گناہ نہ ہو جائے، اللہ کیتے زندگی دے وچ مینوں قرض دی ضرورت نہ پے جائے، کسے دے اگے ہاتھ پھیلان دی ضرورت نہ پے جائے، تے میرے تے تہاڈے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے عائشہ ضرورت پہ جاتے قرضہ منگنا بری بات نہیں، لیکن اللہ تعالیٰ دے کولو دعا کر دیا رہنا چاہیے اللہ کدی بھی قرض دی نوبت نہ آئے۔ او دی وجہ اے کہ جدو بندہ قرض اٹھا لیندا ہے تے مقروض دی زندگی دے حالات ہی بڑے عجیب ہو جاندے نے، گل کردا تے جھوٹ بولدا، وعدہ کردا تے وعدہ خلافیاں کردا، جنہ دا قرض دینا ہوئے انہاں تو لکدا چھپدا پھردا تے کدے اپنا قرض اتارن دے واسطے سود تے پیسے بھی اٹھا لیندا۔ میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اسے واسطے فرما رہے نے کائنات دے لوگوں دعا کریا کرو اللہم انی اعوذ بک من المعاصم والمغرم، اللہ میں تہاڈی پناہ چاہنا زندگی دے وچ کتے اللہ تہاڈی نافرمانی نہ ہو جائے، اللہ کتے گناہ والا کوئی کام نہ ہو جائے، تے عرشاں والے ربا میں پناہ چاہنا کہ کتے مینوں قرض دی نوبت نہ آ جائے، اللہ کتے مینوں قرض نہ اٹھانا پہ جائے، اللہ کتے مینوں قرض دی حاجت نہ آ جائے۔ اے تے تقسیمہ میرے اللہ حکم الحاکمین دیاں نے آ دنیاوی اعتبار دے نال کسے دی معیشت مضبوط ہے تے کوئی دو وقت دی روٹی تو بھی پریشان ہے، اے تے مرضیاں میرے اللہ احکام الحاکمین دیاں نے، دل کرے تے اتنا رزق عطا فرما دن کہ بندہ رکھ رکھ کے پیسے پل دے، تے دل کرے تے کسے نو ضرورت دے واسطے دو وقت دی روٹی تو بھی اللہ محتاج فرما دن، یہ تے مرضیاں اللہ احکام الحاکمین دیاں نے۔ قرآن بیان فرما رہے ہیں، اللہ فرمان دینے وَإِن يَمْسَسْكَ اللَّهُ بِضُرٍّ فَلَا كَاشِفَ لَهُ إِلَّا هُوَ وَإِن يَمْسَسْكَ بِخَيْرٍ فَهُوَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ۔ لوگو
اگر نقصان تواڈے مقدر دے اندر ہے، غربت تواڈے مقدر دے اندر ہے، کوئی انہوں ہٹا نہیں سکدا، تے اگر اللہ دی طرفوں منفعت تواڈا نصیب ہے، اگر اللہ دی طرفوں رزق دیاں فراوانیاں تواڈا نصیب نے، تے کوئی انہوں کھو نہیں سکدا۔ مولانا فرماندے نے او کتے چہرے چو چو کر دے نے، کتے رنگی رہندے اڈے نے، اور کتے ٹانگیاں جوگے پیسے نہیں، کئی چڑھ جہازی اڈے نے، اور کوئی حکم چلاندے پھر دے نے، کئی کھاندے پھر دے ٹھڈے نے، اور کتے اگلے ڈنگ لئی جڑ دی نہیں، تے کئی دن دے پھر دے چھٹے نے، ہے کوئی ول انگوراں دی، کچھ میٹھے نے کچھ کھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، او ہاتھ لائیاں میلے ہوون کئی توے تو ہندے کالے نے، او کوئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتے ہی کرماں والے نے، کئیاں نو لسی پین نو لبدی نہیں، کئیاں کتے دودھی پالے نے، او کتے سونا ہی سونا سونا آئے، کتے کنا وچ نہیں والے نے۔ میں تو اے دی مثال دیتا کرنا، اکے ماپیاں دیاں دو بیٹیاں نے، ایک زکاتہ ونڈ دی پھر دیئے تے ایک زکاتہ منگ دی پھر دیئے، ایک نو سونا سامبن لئی جگہ نہیں لب دی تے ایک روندیاں فون کر دیئے، باجی اگر تیرے بچیاں دے کپڑے اترے ہون تے منو پچھا دی، باجی اگر تیرے کول بچیاں دی اترن ہوئے، موسم بدل گیا تے سانو پرانے کپڑے ہی دے دے آجے۔ ایکو کر دیاں دو نوانے، ایک آئے دن سونے دے ڈیزائن بدل دیئے تے ایک نو نصیب دے وچ کچا پتل دا چھلا بھی نہیں ہے۔ اے مرضیاں میرے اللہ دیاں نے، اور کتے سونا ہی سونا سونا ہے، کتے کنا وچ نہیں والے نے، او کئیاں انگ پرانے پالے نے، کئیاں لا نویں می سٹے نے، ہے کوئی ول انگوراں دی، کچھ میٹھے نے کچھ کھٹے نے، واہ مولا تو اپنیاں قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے۔ اے تقسیمہ میرے پروردگار دیاں مسئلہ سمجھے آجے، کئیاں نو اللہ رب العالمین دولت دیاں فراوانیاں نصیب فرما دیندے نے، تے کئیاں نو اللہ محتاجیاں نصیب فرما دیندے نے۔ میرے بھائیو میرے برادر، من حیث المسلم ایک مسلمان دی ذمہ داری اپنے اردا گرد ماحول دی طرف نگاہ رکھے۔ میرے عزیزاں دے اندر، میرے رشتہ داراں دے اندر، میرے جانن والیاں دے اندر، میرے پہچانن والیاں دے اندر کیڑا بندہ جنوں ضرورت میسر آ جائے انہوں قرض دے دیا کر، اللہ تینوں صدقے دا ثواب نصیب فرمان دے نے۔ ایک مسئلہ تے ایک معیشت دی تقسیم اللہ رب العالمین دی مرضی دے نالے۔ دوسرا مسئلہ ہے کہ انسان نو قرض تو دعا منگ دیا رہنا چاہیے، اللہ کتے قرض دے بوجھ تلے نہ دبا دینا تے اللہ کتے کسے دا مقروض نہ فرما دینا۔ اور تیسرا مسئلہ دے خطبہ جمعہ دے وچ میں چونکہ اللہ دی توفیق دے نال قرض دے مسائل اور فضائل دے حوالے دے نال چند گزارشات تہاڈی خدمت دے وچ اج کرنا حاضر ہویا۔ اللہ مینوں حق حق کہن دی اور سانو سن سنا کے عمل دی توفیق عطا فرما دینا۔ ایک مسئلہ میرے بھائیو یہ بھی
بھی نوٹ فرما لو، حدل امکان قرض تو بچنا چاہیے، لیکن اگر ضرورت پہ جائے تو پھر قرض منگ نہیں پہ جاندا ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن صحابہ دے اندر بیٹھے نے، میرے پاک پیغمبر علیہ السلام نو بھی پیسیاں دی ضرورت پہ گئی، قرض اٹھان دی ضرورت پہ گئی۔ حضرت عبداللہ بن ابی ربیعہ مخزومی رضی اللہ تعالی روایت کر دینے، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے منو سنیا بھجوایا، عبداللہ تھوڑے کل 40,000 درہم ہوئے تے محمد علیہ السلام نو بطور قرض دے دیو۔ میں اپنی خوش نصیبی سمجھی، آج میرے تو جگاں دے پیر علیہ السلام نے کوئی اپنی ضرورت بیان فرمائی۔ حضرت عبداللہ بن ابی ربیعہ فرماندے نے میں 40,000 درہم آمینہ دلال علیہ السلام دی خدمت دے وچ ارسال فرما دیتا۔ وقت گزریا، میرے پاک پیغمبر علیہ السلام دے کل مال آ گیا تے آقا علیہ السلام نے حضرت عبداللہ بن ابی ربیعہ دا نالے قرضہ واپس کیتا، منگن دی ضرورت نہیں پئی، عبداللہ بن ابی ربیعہ نو پوچھنا نہیں پیا۔ او دی وجہ کی ہے میرے پیغمبر جی نے یہی تے تعلیم ارشاد فرمائی، اور لوگوں اگر واپس کرن دی نیت تے قرضہ اٹھایا جائے تے بولو مدد کرن والا کون ہے؟ تے جے نیت یہ ہوئے کہ لو تے صحیح تے پھر کنے دینے نے ہیں گن گن کے تم واپس لیندا رہی تے میں دیندا رہاں۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ ایسے بندے نو ہلاک کر دیندے نے۔ او غریب ہونا ماڑا ہونا کوئی جرم نہیں، دعا کریا کرو اللہ دل دا رجیا رکھن، اے دل نو کتے سکون رہے۔ آمینہ دلال علیہ السلام نالے قرضہ واپس دے رہنے 40,000 درہم سن تے نالے میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دعا فرما رہنے، آقا فرماندے نے بارک اللہ لکا فی اہلی کا و مالک۔ یہ بھی مسئلہ سمجھو نا، کوئی تو اڈے کم آیا جیسی کہنے اللہ کرے ہون واپس منگنے کیوں سی تے جے تکے توڑے نال بندے وچ پا کے پریا پنچایت دے وچ للوی لئیے نا پیسے تے پھر آندا ہن پیسیاں دے متھے لگدا رہی، تینوں میری تے لوڑ نہیں نا۔ ہائے اللہ میری توبہ، میرے پیغمبر علیہ السلام نو ضرورت پہ گئی، آقا نے قرضہ بھی لیا ہے، قرضہ واپس بھی کیتا ہے، انداز کتنا پیارا، نالے 40,000 درہم واپس فرما رہے نے تے نال فرما رہے نے بارک اللہ لکا فی اہلیکا و مالکا، اور میرے عبداللہ تم میرے کم آئے اللہ تینوں برکتاں دے دے، یار تم میرے کم آئے اللہ تیرے مال دے وچ برکتاں فرما دے، تیرے گھر دے وچ برکتاں فرما دے۔ ایک مسئلہ یہ بھی سمجھیے قرضے دی ضرورت پہ للو لیکن پھر واپس لوٹانے دی نیت ہونی چاہیے۔ ایک اور مسئلہ سماعت فرما لیجئے، لوگوں کائنات دے او باسیو ایویں کسے دے اگے اپنا ہاتھ نہ پھیلایا کرو، بڑی اگر ضرورت ہوئے تے پھر قرضے دا مطالبہ کریا کرو، وگرنہ بغیر ضرورت اپنی عیش و عشرتاں دے واسطے اپنے فیشناں دے واسطے لوگ کردے اٹھاندے پھر دینے، اپنے موبائل بدلن دے واسطے قسطاں تے قرضے اٹھاندے پھر دینے، اپنی گڈیاں بدلن دے واسطے انی حیثیت بھی نہیں تے قرضے اٹھاندے پھر دینے۔ انج نہ کریا کرو۔ میں حدیث پاک دے وچ پڑھ رہا سا، کل قیامت دا دن ہوئے گا، میرے اللہ دی بارگاہ دے وچ ایک مکروز آئے گا، اللہ کریم انہوں سامنے کھڑا فرما لیں گے تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، آقا علیہ السلام نے ارشاد فرمایا قیامت دا دن ہے، توجہ فرمایا جے، اللہ پاک نے اپنے روبرو کھڑا فرما لیا، تو میری مخلوق نو پریشان کیتا، تو لوگاں دے حق کھاتے، قرضہ لیا لوگاں تو، حق تو مراد ہے کہ تو نہ لیندا کوئی ہور دے تو قرضہ لے لیندا۔ اللہ اللہ اللہ،
क्यों कर्जा लिया? हदीस पाक दे विच आउंदा है, ये बंदा इंज करके ना अल्लाह पाक दी बारगाह दे विच थर थर कप कपा रहा है ते कह रहा, अल्लाह मैं खान पीन लई, उड़ान लई, ऐशो इशरत लई, कपड़ियां लई कर्जा नहीं सी लिया। अल्लाह मेरा कारोबारी नुकसान हो गया सी, अग लग गई सी। हदीस पाक दे लफज ने, हादसा हो गया सी, कोई एक्सीडेंट हो गया सी, मेरे कारोबार दे विच नुकसान हो गया सी, ओ मैं चूंकि ओ भुगतान करने सन ते मैनू कर्जा उठाना पै गया। अल्लाह फरमांदे ने सदकता, ओ मेरे प्यारे बंदे तू सच बोलना, तू सच्ची गल करना। वाकयातन तू हालात दे गर्दाब दे विच फस गया ते कारोबारी क्राइसिस तेरे शुरू हो गए। अल्लाह फरमानगे मेरे प्यारे बंदे तू नेक नीयती दे नाल कर्जा लिया, ए जेड़े कर्जे दा मुतालबा करन वाले इन्हां नू मैं अपनी जनाब चों नेकियां अता करके तैनू भी जन्नत अता फरमा देंगा। एक मसला कर्जे दी मुनासबत दे नाले भी सुनिए, लोगों बगैर जरूरत दे कर्जा ना उठाया करो। शादी ब्याह दा मौका है, असी किन्ने किन्ने कर्जे उठा लेने आ। मसनून ने का करया करो, सुन्नत दे मुताबिक बच्चियां दियां शादियां करया करो, एवें लखां ते करोड़ां दे कर्जई ना बन जाया करो। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया बगैर जरूरत दे कर्जा नहीं मंगना। अगे चलिए, नीयत अच्छी होवे अल्लाह अपनी जनाब दे विचों मदद फरमा देते ने। और नीयत कैसी अच्छी होवे, अमीरुल मोमिनीन सैयदना उमर फारूक कह दे और रजी अल्लाह ताला, रजी अल्लाह ताला। एक दिन अमीरुल मोमिनीन जी ने हजरत अब्दुर्रहमान इब्ने औफ रजी अल्लाह अन्हु सुनिया भेजिया, अब्दुर्रहमान यार मैनू 400 दिरहम उधारे चाहिए ने। है कौन ने? 22.5 लाख मुरब्बा मील दे हुक्मरान ने। साडे सियासतदान ते हालात सीधे ही उदों हुंदे ने जदों कुर्सी हाथ आ जाए। इत्थे 22.5 लाख मुरब्बा मील दे हुक्मरान हजरत उमर फारूक रजी अल्लाह ताला, पैसियां दी जरूरत पै गई। अब्दुर्रहमान मैनू 400 दिरहम उधारे चाहिए ने, मेहरबानी करो भिजवा दियो, मैं वापस कर देंगा। हजरत अब्दुर्रहमान अगो एक जवाब दिता, जरा तवज्जो फरमाया जी। पाकिस्तान दे वास्ते आखिर आए दिन डिफाल्टर दा लफ्ज क्यों बोलिया जाता है? साडा इंटरनेशनल सिनेरियो ये है, साडा ग्रीन पासपोर्ट ये है कि पाकिस्तानियों दे नाल लेन देन ना करे आजे। ये कोई बिहार दे एडे अच्छे नहीं है। इत्थे अमीरुल मोमिनीन 400 दिरहम उधार मंग रहे हैं। अब्दुर्रहमान ने एक जवाब दिता, कहने लगे अमीरुल मोमिनीन तुहानू इनकार नहीं, मैं पैसे भेज देना, लेकिन एक गल ते सुनो, तुहाडे कोल वजारते खजाना है, तुहाडे कोल बैतुल माल है, तुसी ओदे चो पैसे इस्तेमाल कर लो, फिर रख दिया जे वापस। अल्लाह अकबर। हजरत अमीरुल मोमिनीन ने जड़ा जवाब दिता, कहने लगे अब्दुर्रहमान मैं बैतुल माल दे विचों पैसे रख ला ते मेरी मौत हो जाए, लोगों ने ते कहना चलो अमीरुल मोमिनीन सन, छड्डो की पैसे वसूल करने ने, कल क़यामत दा दिन होएगा, उमर केड़ा मुंह लैके रब दी बारगाह दे विच पेश होणगे। तू एक सिविल बंदा है, तेरे तो पैसे ले, मेरी मौत भी हो गई, यार तू मेरे घर आ जाएगा, मेरे बच्चियां दे कोल आ जाएगा। जदों ऐलान लोग करते ने, लोगों साडे अब्बू जान तो किसी ने कोई पैसा लेना होए असी जिम्मेदारी कबूल करने आ। अब्दुर्रहमान अगर मैं कर्जा देन तो पहले फौत भी हो गया तो मेरे घर आएगा, जड़ा तरका होएगा विरासत होएगी, जड़ियां वंडियां पैणगियां, कुरान दा हुक्म है पहले मैयत दा कर्जा अदा कीता जाए। तू यार अपने कर्जे दे पैसे वसूल कर लेंगा। अगर अमीरुल मोमिनीन उमर दी वफात हो गई ते बैतुल माल सरकारी खजाने दे विचों पैसे रख ले,
تے دس قیامت والے دن میں اللہ نو کیڑا منہ دکھاواں گا۔ میں بڑی معذرت دے نال ایک بات عرض کرن لگا، ساڈے حکمراناں تو لے کے ساڈے عام طبقے تک ہر بندے بس چھڑان دے چکر دے وچ بینکاں تو ارباں خرباں لون لیا تے کوئی تہاڈا لگدا لگاندا حکومت دے وچ آ گیا تے سمجھیا جے تہاڈے قرضے رسول دا درس سینا سی۔ اگر مسجد تے مدرسے دے حضرت صاحب، مسجد تے مدرسے دے مولانا صاحب، دین دا کم کرنے والے علامہ صاحب اگر او بھی حضرت عمر دی اس سیرت نو فالو نہ کرن تے آکھن مسجد دے پیسے نے کھائی جاؤ، مدرسے دے پیسے نے کھائی جاؤ، ویکھی جائے گی، پھر کی ہے؟ امیر المومنین نے دیکھی یہ درس دیتا ہے، میں بیت المال دے وچوں پیسے رکھ لے، میری موت ہو گئی، میں قیامت نو اللہ نو کیڑا جواب دے آنگا؟ اور لوگوں میں تو اس منبر تے سالہ سال تو کہندا رہا پیسہ ہر بندے دی ضرورت ہوندی ہے، لیکن بولو سارا کچھ پیسہ؟ انسان دا ایمان بھی ہونا چاہیے، پیسہ سارا کچھ نہیں۔ اینا دنیا دے مال و متا دے واسطے یار اپنے ایمان دا سودا نہ کریا کرو۔ حضرت اللہ نے تینوں مسلح تے منبر دی ذمہ داری دیتی، دنیاوی مال دے پیچھے ویکھی کتے امانتاں دے وچ خیانتاں دا مظاہرہ نہ کری۔ امیر المومنین فرما رہے نے میں قرض لان تے مینوں قرض واپس کرن دی فکر بھی ہوئے گی۔ ایک مسئلہ لوگوں اور سمجھیے، جدو تھوڑی نیت قرض واپس کرن دی ہوئے اللہ تعالیٰ تھوڑے واسطے آسانیاں فرما دین دینے۔ یہ دی دلیل میں کی عرض کرانگا، میں انہیں حدیث پاک دے وچ ایک واقعہ پڑھ کے آ رہے ہیں، ایمان تازہ ہو جائے گا۔ توجہ جناب میری طرف رکھنا، میرے تے تھوڑے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رہے ہیں اگلے زمانے دے وچ ایک بندے نو دریائی سفر تے سمندر دے سفر تے جانا سی تے پیسیاں دی ضرورت پہ گئی، دوسرا علاقہ ہے، سمندر تو پار گیا، دیسوں پردیس ہو گیا، پیسیاں دی ضرورت پہ گئی، پردیس دے وچ کوئی پرسان حال نہیں، کوئی جانو واقف نہیں۔ ایک امیر بندے دے کولے ضرورت مند چلا جاندا ہے، آندا یار مینوں 1000 اشرفی ادار دے دے، میں فلاں تاریخ نو اپنے وطن جا کے تینوں واپس لوٹا دیاں گا۔ انہیں کیا تیرا کوئی جانن والا، پیسے ہر بندے نو تے نہیں نہ دیتے جاندے، تیرا کوئی جانن کہن لگا پردیس دے وچ مینوں رب دے سوا کوئی جاندا۔ وہ کہن لگا تیرا کوئی ضامن بھائی، میں ایویں انی اماؤنٹ دے دیاں، تیرا کوئی ضمانتی ہے؟ کہن لگا میرا پردیس دے وچ کوئی بھی ضامن، میرے ضامن اللہ نے، سبحان اللہ، اللہ تعالیٰ دے نام دی لاج رکھی ہے نا تے اللہ تعالیٰ مول پاندے نے۔ میں پیسے واپس، میں قرضہ لے رہا اللہ دے نام تے، میں قرضہ لے رہا بولو اللہ دے نام تے، میرے اللہ ضامن نے۔ انہیں کیا ٹھیک ہے اگر اللہ دی بات کر دے، قرضہ دے دیتا، یہ بندہ واپس آ گیا۔ ہن جس دن ریٹرننگ دا وعدہ سی، کوئی ٹرانسفر دا انتظام نہیں، جی میں آج کل موبائل تو ایک سیکنڈ دے وچ پیسے ایک دوسرے نوں اسی ٹرانسفر کرنے آ، کوئی ایسے ریسورسز نہیں ہیں۔ یہ سمندر دے کنارے تے پیسے لے کے کھڑا ہے تے اتفاقاً کوئی سواری بھی اس دن سمندر دے کنارے تے موجود نہیں۔ شام پہ گئی، انہیں ایک لکڑی اٹھائی، اور دیکھو جنہوں نے قرض واپس کرن دی فکر ہوئے، ایک لکڑی اٹھائی، او دے وچ انہیں سارے پیسے رکھ کے لکڑی بند کر دی تھی، ایک نال لیٹر لکھیا، اس خط دے وچ انہیں لکھیا میں اللہ دے نام تے تیرے تو پردیس دے وچ پیسے وصول کیتے،
میں اسے اللہ دے نام تے اج واپس کرن آیا، لیکن اللہ تعالی جاندے نے میرے کول سواری دا انتظام نہیں، کوئی جہاز کشتی نہیں۔ میں اپنے وعدے دے مطابق چونکہ اللہ تعالی نو ضامن بنایا سی، میں اے پیسے سمندر دے وچ گرا رہا، اگر تینوں پہنچ جن تے میرے اللہ دی مہربانی، نہ پہنچے میں دوبارہ اس رقم دا انتظام کر کے فلاں تاریخ نو تیرے کول پہنچاں گا۔ اللہ دے نام تے سمندر دے وچوں لکڑی بہا دیندا ہے، ادھر سمندر دے دوسرے کنارے تے قرض کھا بیٹھا ہے، انہیں اللہ دے نام دیاں ضمانتاں دتیاں نے، وہ دھوکا نہیں کر سکدا۔ شام ہو گئی لیکن اے بندہ واپس نہیں آوندا، جدوں واپس ہی ہون لگا تے ویکھیا ایک لکڑی تر دی آ رہی ہے، انہیں لکڑی پھڑی، انہوں ویکھیا وچ پیسے بھی موجود نے، خط بھی موجود ہے، گھر لے جاندا ہے۔ اے بندہ ہن اپنے وعدے دے مطابق دوبارہ انتظام کردا ہے قرض دی رقم دا، تے سواری دا بندوبست ہوندا ہے تے او دے علاقے دے وچ پہنچ جاندا ہے، آندا ہے جناب میں معذرت خواہ، جس دن تہاڈی رقم واپس کرنی سی مینوں سواری کوئی نہ ملی، اے پیسے میں ویسے تے اللہ دے نام تے روڑ بھی دتے سن، لیکن اج دوبارہ بندوبست کر کے آیا، اینوں قبول کر لو۔ ساڈے ورگا کوئی ہوندا انہیں کہنا دیہاڑی لگ گئی، ڈبل لگ گئے، او اگوں کی آندے آندا او اللہ دیا بندیا، اے تیرے پیسے تینوں مبارک ہون، تو جیڑے اللہ تعالیٰ نو ضامن بنایا سی اسے اللہ تعالیٰ نے تیری امانت میرے کل پہنچا دیتی، مینوں پیسے پہنچ گئے۔ مسئلہ سمجھیے، جدوں نیت دے وچ اخلاص ہووے، واپسی کرن دا ارادہ ہووے تے بولو پھر مدد کرن والے کون نے؟ اللہ تعالیٰ نے۔ اللہ ہن ایک مسئلہ اس عنوان دا یہ سمجھیے، اگر کوئی تواڈے کول آ جائے میری یہ ضرورت ہے بھائی جان پوری کر دیو، انہوں نہ کریا کرو، وَافْعَلُوا الْخَيْرَ لَعَلَّكُمْ تُفْلِحُونَ، قرض دینا بھی نیکی جے، یہ نیکی کرو اللہ تانوں کامیاب فرما دیں گے۔ میں نا بھائی جان اج بڑی ڈیپلی اس عنوان نو سرچ کیتا کہ قرض دین والا دو ہی آپشن ہوندیاں نے، موسٹلی ساڈے معاشرے دی میجورٹی تے انہاں لوگاں دی ہے کہ جڑے لے کے انجی مکر جاندے نے، جڑے لے کے انجی ہضم کر جاندے نے، اور ایک پہلو یہ ہے کہ اگر تسی فار ایگزامپل اج کسے نو 5 لاکھ روپیہ قرضہ دیندے ہو، سونے دا ریٹ کی ہے پر تولہ تقریباً 5 لاکھ دے قریب، وہ کہندا جی میں اگلے سال واپس کرنے نے، ہن اگلے سال وہ تانوں صرف 5 لاکھ دے رہا ہے، جبکہ سونے دا ریٹ ہو سکتا ہے اندے سال 7 لاکھ ہو جائے۔ ہن بظاہری یہ نقصان کدا ہے؟ جن بیچارے نے ہتھوں پیسے دیتے نے، وہ 5 لاکھ قرضہ نہ دیندا سونا خرید کے رکھ لیندا، او دی امپروومنٹ ہونی سی، او دے پیسے ودنے سن۔ اصل اے سارے جڑا اینے انعامات قرض دین والے نو شریعت نے سنائے نے نا کہ او اثار کردا ہے، قربانی کردا ہے، او انہاں پیسیاں دے نال کوئی پراپرٹی خرید سکدا سی، گولڈ خرید سکدا سی، گڈیاں خرید سکدا سی، اونے اللہ دی رضا دے واسطے تانوں پیسے دتے نے تے جننے دتے نے او سال 2 سال 3 سالاں بعد بیچارہ اونے ہی واپس لے رہا ہے۔ اصل بڑی وڈی نیکی جے، اگر تسی ضرورت مند ہو تے جڑا اللہ دے واسطے تواڈے تے نیکی کر رہا ہے تسی او دے ڈھال تے بھی احترام کریا کرو۔ فرمایا وَافْعَلُوا الْخَيْرَ، قرآن کریم کہہ رہا ہے لوگوں نیکی کریا کرو لعلکم تفلحون، اللہ تانوں کامیابیاں تے کامرانیاں نصیب فرما دیں گے۔ قرض دینے والے دی اہمیت کی ہے، قرض دینے والے دا مقام کی ہے۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ السلام، میرے سوہنے مصطفیٰ جان رحمت علیہ السلام نے فرمایا جیڑا بندہ کسے نو قرضہ دیندا ہے اونی اماؤنٹ تو ادھے پیسیاں دے صدقے دا ثواب اللہ انہوں نصیب فرمان دے نے۔
کسے نو 5 لاکھ قرضہ دیتا ہے، 10 لاکھ قرضہ دیتا ہے، اللہ 2.5 لاکھ یا 5 لاکھ صدقے دا موقع تے ثواب نصیب فرما دیتا، پھر دیر سویر ہو گئی، دینا چاہتا ہے مارنا نہیں چاہتا لیکن دیر سویر ہو گئی، آقا فرماندے نے تسی وعدے تو بعد جنہ دا وعدہ سی تواڈے نال ریٹرننگ دا، وعدے تو بعد تسی جننے دن صبر کرو گے تواڈے سارے پیسیاں دے بدلے اللہ روز تانوں صدقے دا ثواب نصیب فرما۔ صحیح ابن حبان دے وچ میں اج ایک واقعہ پڑھ رہا سا، اسود بن یزید رحمہ اللہ وہ فرماندے نے ساڈے کول ایک بزنس مین ہوندا سی، اللہ دے بڑے نیک بندے سن، تابعی سن، صحابہ نال انہاں دی ملاقات سی، اسود بن یزید رحمہ اللہ دی۔ فرماندے نے مینوں نہ اکثر پیسیاں دی ضرورت پے جاندی تے میں اس تاجر دے کولوں اپنے بزنس مین بھرا دے کولوں ادھار لے لیندا تے پھر میرا کم ہو جاندا تے میں پیسے، ساڈا وظیفہ لگا سی، جدوں وظیفہ ملدا میں وہ پیسے واپس کر چھڑدا۔ ایک دفعہ نا میں اس تاجر دے کولوں 500 درہم ادھار لے، ہن میرا وظیفہ لیٹ ہو گیا، میں وعدے دے مطابق کہ اسی دین دا کم کرن والے ہیں، کتے ساڈے کردار تے ساڈی عزت تے حرف نہیں ہونا چاہیے، میں کسے ہور تو 500 درہم ادھار پکڑیا تے میں اس تاجر بھرا نوں آکھیا یار گل اے وے میرا وظیفہ لیٹ ہو گیا ہے تے جدا لیٹ ہوندا ہے نا اونوں ہی پتہ ہوندا ہے، ساڈی سی ایم صاحبہ نے علماء دا اعزازیہ تے لایا ہے تے اج 17 تاریخ ہو گئی ہے تے اجے تک تاری بچارے ATM دے چکر لاندے نے پے، وظیفہ نہیں آیا، یہ جنہ دا لیٹ ہوندا ہے نا انہاں نوں پتہ ہوندا ہے۔ اسود بن یزید کہنے لگے یار میرا وظیفہ لیٹ ہو گیا ہے تے میں اگر تسی تھوڑے دن کڈ لو، وہ تاجر کہنے لگا نہیں میں نہیں کڈنے، کہنے لگے اچھا لو جناب مینوں پتا سی میں بندوبست کر کے رکھیا، کسے ہور تو مانگ لینے، اے لو اپنے پیسے۔ تاجر نے پیسے پکڑے تے پھر واپس کر دیتے، نہیں سمجھے، تاجر نے بزنس مین نے اپنے پیسے پکڑے تے پھر انہاں پیراں تے کہنے لگے لو جناب ہور ورت لو، کہنے لگے پہلا مندا نہیں سے تے ہون من گیا، آندا مینوں آپے تے تساں حدیث سنائی ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تو تساں سنی، آمینہ دلال علیہ السلام نے فرمایا ہے جڑا کسے نوں قرضہ دیندا ہے ادھے صدقے دا، مینوں 250 درہم دا ثواب تے پہلے ہی مل گیا سی تے اج تواڈے ہتھوں پھڑ کے پھر واپس کیتے نے، دوہری واری قرضہ ہو گیا ہے تے مینوں اللہ 500 درہم دا ثواب نصیب فرمان گے، میں اور کی لینا ہے، مینوں اور کی چاہیے ہے۔ اس واسطے میں ایک حدیث پاک دے وچ پڑھیا ہے جدو جنتی جنت دے وچ جان گے نا اللہ ساریاں نوں لے جان، اچھی آمین کہہ دیں، اللہ ساڈے زندیاں نوں، اللہ ساڈے دنیا تو جان والیاں نوں ساریاں نوں جنت الفردوس دا حقدار بنا دیں۔ ساڈے بھائی چودھری غلام رسول ورک صاحب دنیا تو رخصت ہوئے نے، پچھلے جمعے تانوں یاد ہوئے گا میں انہاں دی صحت یابی لئی دعا کروائی سی، میرے بھائی بلال رسول ورک صاحب اور بھائی وقار صاحب اتنے بیٹھے نے، انہاں دے والد محترم سن، چودھری عدنان صاحب دے مامو جان سن، اللہ پاک اپنی رحمت دے نال ساڈے اس بھائی نوں کروٹ جنت نصیب فرمائے۔ جنت دعا کرے آخرو اللہ جڑے ساڈے چلے گئے نے، میں اکثر دعا منگ دیا نا، ایک دن اللہ تعالیٰ دی طرفوں میرے دل چ خیال آیا یا اللہ جنہاں نوں میں ویکھیا نہیں، میرے دادا میرے پڑ دادا انہاں دے والدین، اللہ ساڈے سارے آباء و اجداد دے اوتے اپنی رحمتاں فرما دے آجے۔ آقا فرماندے نے جنت دے وچ جاؤ گے، آمین کہہ دیو، جنت دے وچ جاؤ گے تے جنت دے ایک دروازے تے ایک تحریر لکھی ہوئے گی، تحریر دے الفاظ کی ہون گے، صدقے دا ثواب 10%، قرض دین دا ثواب 18%۔ اے جنت دے دروازے تے تحریر لکھی، صحیح حدیث نبی پاک صلی اللہ علیہ وسلم، اللہ دی راہ چ صدقہ دیتا انہوں 10 دے نال ملٹی پلائی کر لو،
اگر کسی نو اللہ دے واسطے قرضہ دیتا 18% اللہ تعالیٰ نے تانوں ثواب نصیب فرما دیتا ہے. سبحان اللہ سبحان اللہ. تے ایک مسئلہ ہن پھر سن لو, گل اختتام دی طرف میں لے کے جا رہے ہیں بڑی تیزی دے نال, تے کوشش ہے مسئلے زیادہ سمجھا دے ہاں. جدوں وعدہ آ جائے تے او مجبور ہوئے, جینون مجبور ہوئے, رنگ بازیاں کرن والا نہ ہوئے, نہیں تے تانوں تے اللہ ثواب دین گے لیکن اونوں اللہ ہلاک کر دین گے. جنون مجبور ہوئے. آمینہ دلال علیہ السلام فرماندے نے او دے نال رحم کریا کرو. او دے نال حضور نا اپنے حجرہ مبارک دے وچ سن تے مسجد نبوی شریف دے وچ جھگڑا ہو گیا. ایک مسئلہ یاد رکھو, مسجد نبوی پاک دے وچ اچھی بولن تو شریعت نے منع فرمایا. کیوں؟ اے حضور مصطفیٰ جان رحمت دا احترام ہے صلی اللہ علیہ وسلم. اج بھی میرے سرکار چونکہ اتھے حجرہ مبارک چ آرام فرمانے, اس واسطے مسجد نبوی شریف دے وچ اچھی نہ بول. ساڈے لوگ اتھے سیلفیاں بناندے نے, اتھے کھانے بھی مسجد دے سین چا کے کھاندے نے, گپاں چلدیاں نے, دائرے بنا کے بیٹھے نے. نا اے مسئلہ یاد رکھو, مسجد نبوی شریف دے وچ اچھی نہیں بولنا, اے حضور دے احترام دے منافی ہوئے گا. آمینہ دلال علیہ السلام اپنے گھر نے اپنے تے او جڑا خطہ ہے نا تھوڑا جہا, او جڑا خطہ ہے جتھے لکھے ہے ماں بین بیتی ماں بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. اور میرے گھر تو لے کے میرے منبر تک اے میری مسجد اللہ نے جنت دا ٹکڑا بنایا ہے. جیڑا بندہ ریاض الجنہ دے وچ نماز پڑھدا ہے, قرآن پاک پڑھدا ہے, انجی سمجھو جیڑا وقت ریاض الجنہ دے وچ گزردا ہے اللہ دی توفیق دے نال او وقت جنت دے وچ گزر رہا ہے. آقا علیہ السلام نے اپنے گھر دا پردہ کھڑکی دا ہٹایا, دیکھیا کہ شور دی آواز بلند ہو رہی ہے, تے میرے آقا علیہ السلام نے پوچھیا کی گل ہے؟ حضرت کعب بن مالک نے نال ایک اور مسلمان صحابی نے تے دیکھیا کہ انہاں دا آپس دے وچ تقاضا کوئی. حضرت کعب بن مالک فرماندے نے اللہ دے نبی جی میں اس بندے دے کولوں پیسے لینے سن, اج میرے ہاتھ آ گیا مسجد دے وچ, گھر جائیے تے ملدا ہی نہیں, اج میرے ہاتھ آ گیا ہے تے میں پیسے مانگ رہا, اے پیسے نہیں دے رہا. شور دی آواز آئی, صحیح بخاری دے وچ آندا ہے حضور علیہ السلام نے نا ہاتھ دے نال اشارہ فرمایا, ادھر دیکھو ذرا. حضور علیہ السلام فرماندے نے کعب اشارہ سمجھے ہو 50% چھوڑ دیو. ماڑا بندہ جے ہوندے تے بیچارہ اس طرح تو تکرار تے نوبت آوندی. کعب ادھے چھڈ دیو, کعب ادھے بول دے نہیں, تسی جی میں پورے چھڑان آئے ہو, ادھے چھڈ دیو. تے حضرت کعب کہنے لگے اللہ دے نبی تساں کہہ دیتا سرکار میں صدقے میں واری میں قربان, تساں کہہ دیتا میں چھڈ دیتا. ہاتھ نبی دے پھڑائی جن نے ناتھ اپنی چھڈی ساتھ اپنی گل کتھ اپنی, او بس پیچھے پیچھے چلنا ویار ہو گیا, پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا, جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا, پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا. نبی پاک علیہ السلام فرماندے نے کعب یار دے چھڈ دے. حضرت کعب فرماندے نے اللہ دے نبی جی تسی گواہ ہو چو میں ادھے چھڈ دیتے. تے آقا علیہ السلام نے ان دوسرے نو مخاطب فرمایا او اٹھ تیرے ادھے چھڑا دیتے نے, ادھے اٹھ کے تے ادا کر دے. ساڑھے کوئی چھڑائے نا جیسی آنے یار انہیں کو چھڑائے نہیں, ایک جھگڑا ہور میں کرانگا تے میرے باقی بھی چھڑا دیں.
اسی عجیب سوسائٹی بنائی ہے اپنی. اٹھ جڑے باقی ادے رہندے نے وہ ادا کرو. دا قصور کی ہے بیچارے نے تینوں کردا دیتا ہے. اللہ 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 حد الامکان کوشش کریا کرو آسانی دی. ایک بندے دی اللہ تعالیٰ نے مغفرت فرما دیتی. اللہ تعالیٰ ساڈی بھی فرما دے بخش دیتا. صحابہ عرض کرنے لگے حضور کیویں بخشیا گیا؟ حضور فرماندے نے او اللہ تعالیٰ دے سامنے پیش ہویا. اللہ تعالیٰ فرماندے نے کی چاہنا ہے؟ آندا اللہ میرے کول نہ پیسے شیسے ہوندے سن دنیا دے وچ تساں دتے سن. کوئی ماڑا بندہ آ جاندا نا میں کسے نو نہ نہیں سا کردا. میں پیسے ادھار دے دینا سا. پھر جڑی اودی واپسی دا وعدہ ہوندا سی میں اپنے ملازم نو اپنے سیکٹری نو بھیجدا جا تے نال جا کے کہندا انہاں کول نہ ہون گے تے کسے دے دروازے تے اودی عزت نفس نو مجروح نہ کری. انداز دیکھو. لوگ کس طرح دا مسئلہ اکثر میرے تو پوچھتے ہیں. اور میں کہنا اس بحث چ نکلو. جڑی اگلی گل ہے نا وہ کس طرح والے پٹھان تے دروازے تے آ کے بہ رہے ہیں. پیسہ دے گا تو جائے گا یہاں سے. دعا کریا کرو کسی دی عزت انج گلی محلے دے وچ رسوا نہ ہوئے. میں اپنے ملازم نو کہندا او دے دروازے تے جائیں آنڈیاں گوانڈیاں نو پتہ نہ لگے کہ اساں دے تو پیسے لینے نے. چپ کر کے پوچھی بھائی جان پیسے ہیں نے؟ جے دے گا تے لل نہیں جے نہ دے گا تے او دے نال اچھی آواز دے نال گل نہ کری. او دی عزت دی پاسداری رکھی. اونوں اسی مہلت دیاں گے اللہ سانو مہلتاں دے گا. اسی او دے تے رحم کران گے اللہ ساڈے تے رحم فرمائے گا. اللہ کئی واری تے انج ہوندا کہ کوئی ماڑا میرے تو پیسے ادھار لے جاندا واپس کرن دی پوزیشن دے وچ نہ ہوندا تے میں اپنے ملازم نو کہندا تو اے دے تے رحم کر دے معاف کر دے دا کھاتا نل کر دے. اللہ ساڈے کھاتے قیامت نو نل کرے گا. یار لوگاں دے نال تسی مہربانیاں کرو اللہ ساڈے نال مہربانیاں کرن گے. اے تے میرے اللہ نے جنہ دنیا دے وچ بھی مہربانی فرمائی ہے. مولانا فرماندے نے ایک گناہ تیرا لوکی ویکھن ایویں کسے نو پنڈیا نہ کر کے میں دے تو پیسے لینے نے. ایویں کسے نو ذلیل رسوا نہ کریا کر. اور تیرے بڑے وڈیرے بھی ساڈے تو ادھار پیسے لیندے رہ. ایک گناہ تیرا لوکی ویکھن او دیون دیس نکالا لکھاں گناہ ساڈے اللہ ویکھن. اللہ پردے پاون والا آقا فرماندے نے او بندہ کیا کردا یار اسی لوگاں دے نال رحم کران گے اللہ ساڈے نال رحم فرمان گے. اج فوت ہو گیا تے اللہ تعالی دی بارگاہ دے وچ پیش ہویا. اللہ تعالی دے اگے عرض کردا یا اللہ میں بڑا ہی رحم کردا رہیا. اللہ فرمان گے جا اساں وی تیرے تے رحم فرما کے تینوں معاف فرما دیتا ہے. اس واسطے میرے دوست میرے برادر اگر اللہ رب العالمین نے سانو دنیا دے وچ صاحب حیثیت بنایا ہے موقع دیتا ہے اپنے اتے بھی کروڑاں ارباں لگانے آ کسے ضرورت مند دی ضرورت نو پورا کریا کرو. حدیث پاک دے وچ آوندا ہے کسے دی مصیبت دے وچ او دا مسئلہ حل کر دیو اللہ تواڈیاں دنیا دیاں مصیبتاں حل کر دیندے نے. اور اگر تسی کسے نو پیسے دے کے معاف کر دیو اللہ تواڈیاں قیامت دیاں مصیبتاں معاف فرما کے جنت نصیب فرما دیں گے. دعا ہے جو سنیا سنایا ہے میرے کریم پروردگار سانو ساریاں نو اے تے عمل دی توفیق نصیب فرمان. جو ضرورت مند ہاں اللہ ساڈیاں محتاجیاں اپنی جناب چو پوریاں فرما دین. اور اگر کسے وقت کسے نو ضرورت پیش آ جائے تو پھر دعا کریا کرو اللہ سانو دین والیاں دے وچ ہی رکھن. اللہ سانو مہربانیاں کرن والیاں چ رکھن تاکہ قیامت نو ساڈے تے بھی مہربانی ہوئے. کرو مہربانی تمہارے زمین پر خدا مہرباں ہوں گے عرش بری پر. آخر دعوانا الحمدللہ رب العالمین.